ضلع لیا دے دوستو غور فرماؤ، پہاڑ پور ضلع لیا دے مدرسے دا استاد عبداللطیف، اس دے اتے مینوں پہلا بھی شبہ سی اور مینوں خدا بخش صاحب ہوراں دوستاں بھی آگاہ کیتا سی، لیکن یہ بےغیرتاں دی جو عادت ہے منافقاں دی جڑی لعنت نہ ابلیس تو لئیے جھوٹ بولنا، منافقت کرنی، قسماں حداں چکڑیاں، وہ کر کے کنجر تے میں وہ تے اعتماد کر گیا تو انہوں بھیج دیتا، لیکن ہون تحقیق ہو چکی ہے دوستاں احباب تو کہ اے دا جڑا رشتہ دار ہے عارف رضا دا خاص گانڈو اور او دا فاعل مفعول اے اس دا قریبی رشتہ دار ہے، انہاں خنزیراں نے دین نو نہ قبول کیتا ہے تے نہ ہی رہ سکدے نے، لہذا فوری طور تے اپنے بچے اتوں کڈ کے وسیم قریشی صاحب دے مدرسے پاؤ اور فوری طور تے اس نال لا تعلقی دا اظہار کر دیو، او دے منہ وچ پیشاب کرنا بھی گوارا نہ کریا جے۔ فضل احمد چشتی، سندر لاہور۔